یارو ذخیرہ حدیث اگر پڑھ کے ویکھو اللہ جاندا ایک بھی ایسی روایت نہیں کہ میرے نبی نے قرآن دی کوئی ایت بھی قبرستان اندر پڑھی ہوئے، ایک ایت بھی اگر ہوئے اسی بھی مننا گے، جھگڑے والی الجھن والی گل نہیں، اگر ہوئے اسی بھی مننا گے، عمل کران گے۔ ہن آیا ایک سوال پیدا ہوندا ہے، قرآن پاک دی اندر چند ایسیاں ایتاں نے جنہ دا معنی ہی ہے وے کہ دنیا تو جان والے تے خیر ہوئے۔ مثال دے طور تے بندہ پڑھدا ہے ربی رحمہما کما ربیانی صغیرا، اللہ میرے امی ابو تے خیر کر دے، ربنا اغفر لی ولی والدیا، اللہ میرے واپیاں نو معاف کر دے، اللہ اکبر وللمؤمنین یوم یقوم الحساب، مومناں نو معاف کر دے۔ اور قرآن دی آیتاں ربنا اغفر لنا ولی اخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم۔ اے قرآنی آیات چند ایتاں جنہ دا معنی مفہوم ہے وے، ہاں ایدی اندر محدثین نے اعلان کیتا ہے کہ جے اگر تسی کوئی ایسے الفاظ جڑے قرآن اندر نے جنہ دا معنی قبران دے نال انہاں واسطے دعا ہے، او تسی ایتاں دعا دی اندر پڑھ سکدے ہو، کیونکہ اے جڑے قرآن دے الفاظ پڑھنے نے اے بطور قرات نہیں پڑھنے، بطور دعا پڑھنے نے۔ قرات کرنا الگ ہے، اگر بندہ قرات کردا ہے، بندہ 15واں پارا پڑھدا پیا پڑھدیاں قرات کرنا بجائے، لیکن جدوں دے وچوں چند خاص جڑے خاص الفاظ نے جدوں وہ پڑھاں گے پھر انہوں قرات نہیں کہاں گے، انہوں دعا کہاں گے، کیونکہ حدیث بھی ہے نا، میرے آقا فرماندے نے انما الاعمال بالنیات، تواڈے اعمالاں دا دار و مدار تواڈیاں نیتاں تے وے۔ ہن قبرستان اندر بندہ گیا ہے، ہاتھ اٹھائے نے، سرکار تے درود پڑھیا، کیونکہ آقا دی حدیث ہے جڑا بندہ درود تو بغیر دعا کردا ہے او چاہے گھر چ کرے، مسجد چ کرے، قبرستان چ کرے، کوئی بھی، حتیٰ کہ جنازہ بھی پڑھاندا ہے، اگر میرے آقا دا دسیا درود جنازے چ نہیں پڑھدا درود بھی نہیں، او جنازہ ہی نہیں۔ جنازہ پڑھو، آقا تے درود ضروری ہے، فجر ہوئے، ظہر ہوئے، عصر ہوئے، مغرب ہوئے، عشاء ہوئے، کوئی بھی نماز ہے، اگر سونے محبوب تے درود نہیں تے او جنازہ او دعا بھی قبول نہیں، نماز قبول نہیں، دعا قبول نہیں۔ گھر دعا کرنی ہے، مسجد کرنی ہے، کسی جگہ تے بھی دعا دا موقع ملے ہے، سب تو پہلا سرکار تے درود۔ آقا فرماندے نے او دی دعا قبول نہیں کیتی جاندی، آسمان تے لٹکی رہندی ہے، درود پڑھن نال عرش تے پہنچ دی ہے۔ درود پڑھیا پھر جیڑیاں دعاواں آقا پڑھ دے، السلام علیکم اہل الدیار، وقت دی وجہ تو میں مختصر دساں 13 دعاواں صحیح مسلم چانے جیڑیاں میرے آقا بقی چ پڑھیاں، پھر احد دے میدان چ پڑھیاں، بدر دے میدان اندر پڑھیاں، اور بھی مختلف حدیث دیاں کتاباں دے اندر۔ ہاں دعا دی اندر جے ایسا جملہ ہے تیری ماں دی قبر ہے، باپ دی قبر ہے، یا تیرے ویر دی قبر ہے، عربی اندر قرآنی الفاظ نے جڑے دعا واسطے کہہ سکنا ہے، قرات دی شکل اندر نہیں، کیونکہ صحیح مسلم چ واضح حدیث ہے، جویں میرے آقا نے فرمایا لا تجلسو الی الصلاۃ فی القبور، یعنی قبراں تے نماز نہیں پڑھنی، قبراں تے سجدہ۔ قبرستان اندر نماز ہوندی اے واضح حدیث ہے نا، ایتھے بھی وہی لا ہے، اوتھے بھی وہی لا ہے، لا تجالو، کہ یعنی کہ گھراں دے اندر قرآن پڑھو، سورۃ البقرہ پڑھو، قبرستان نہ بناؤ، کیونکہ جے گھراں چ قرآن پڑھو گے اس جگہ تے جنات نہیں رہن گے، جتے سورۃ البقرہ پڑھی جائے گی جنات نہیں رہن گے۔ اس واسطے بطور قرات قرآن دی تلاوت کرنا، اتوں دیکھ کے پڑھنا، زبانی پڑھنا میرے محبوب دی تعلیم نہیں۔ ہاں اگر کسی دے علم اندر صحیح روایت ہوئے، الحمدللہ اسی مسلمان ہاں، دیندار ہاں، قرآن نال پیار، آقا دی حدیث نال پیار دکھائے، اسی بھی مننا گے، رل کے پڑھاں گے، زد نہیں، رل کے پڑھاں گے، کٹھے مل کے پڑھاں گے، ہر قبر تے پڑھاں گے، ہر دنیا تو جان والے دی قبر تے پڑھاں گے، وہ دیتے خیر ہو جائے، جے نہ ہوئے
پھر اللہ تو ڈر کے اللہ دے دین نو سینے دے نال لگائیے، قبرستان اندر جائیے، جا کے دعاواں کریا کرو۔ اگر پنجابی اور عربی نہیں ہوندی، اگر دعاواں عربی چ نہیں ہوندیاں، پنجابی دے وچ ہی دعا کریا کرو، یا اللہ اے میرے نال دنیا تے رہائی، اللہ میری امی دی قبر ہے، اے باپ دی قبر ہے، اے ویر دی قبر ہے، ہمشیرہ دی قبر ہے، میری بیوی دی قبر ہے، میرے بھائی دی قبر ہے، میرے چاچے دی قبر ہے، میرے نانے دی قبر ہے۔ نہیں نا، اللہ جن نے مسلمان مرد عورتاں بچے دنیا تو چلے گئے نے، اللہ سارے آندیاں قبراں تے رحمتاں فرما، ضرور جایا کرو، لیکن انج نہ ہوئے انہوں بخشاندے کتے خود اللہ دی پکڑ اندر نہ آ جائیے۔ آؤ دین نال پیار کریے، جدو سی انہاں دین دیاں گلاں سینے نہ لاواں گے نا، حقیقت گل ہے جتھے نہ ماں کم آئے، نہ باپ کم آئے، نہ بیٹا کم آئے، نہ تھی کم آئے، نہ دنیا دا کوئی اپنا پیارے تو پیارا کم آئے، کدے قبر اندر اپنا سجن نال نہیں جے گیا، اوتھے جانے نے تے اپنے نیک کمال جانے نے، اوتھے اللہ جاندہ ہے دین نال کیتا پیار قبر دی عذاب تو بچائے گا، دین نال کیتا پیار سپاں تے بشواں تو بچائے گا، دین نال کیتا پیار اللہ جاندہ ہے ساڑیاں قبرانوں یقیناً اللہ منور تے روشن کرنگے، اودو کرنگے جدو اپنے ذہن چوں مسلک کڈانگے، اپنے ذہن چوں نفرت کڈانگے، اپنے ذہن چوں عداوت کڈانگے، اپنے ذہن چوں بغاوت کڈانگے، اپنے ذہن دے وچوں منافقت کڈ کے خالصتاً مومن بن کے قرآن حدیث نو سینے نہ لاواں گے۔ اللہ تو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔